حضرت ظاہر رضی اللہ تعالیٰ عنہ حضور دا دیوانہ جیڑا دیہات دے وچ رہانا لہا فرمائے نے سبزی دا کام کریں دے ہن سبزی منڈی وچ چاہتے ریڑھی تے رکھتے وچیں دے ہن تے عشق حضور نال اتنا فرمائے نے جائیں ویلے جوان حضور دی بارگاہ وچ آوے ہا جڑا گوڑا حضور دے رلے ٹکاوے ہا نگاہ کنجو سونے محمد دے چہرے تیرا لاوے ہا مغرب تھی بنے ہا جوان آنکھ نہ ہٹاوے ہا دل مڑی دیکھن کنو رجانے چناوے ہا ہاں یارو ایمان نہ لکھو آج تا ڈٹھا کن سے 1400 سال دے بعد آئے بیٹھوں تے ولائی ٹھر دے بیٹھوں حضور دے ذکرے چھ تے وہ خوش قسمت نہ حسن جرے حضور کو دے دے حسن یار آج پوچھیں پیر کو جو دیکھوں آنکھ نہیں ہٹ دی صحیح ہر شہر رج دیئے محب دی آنکھ محبوب دے چہرے دیکھن کنو نہیں رج دی ہی میں ہے یا کہنا حضرت بابا بلے شاہ سی فرمین دن علم کنو علماء نہیں رج دے تے فقر نہیں رج دے حالوں رایت کنو بادشاہ نہیں رج دے تے شوم نہیں رج دے معلوم وہن کنو دریا نہیں رج دے درخت نہیں رج دے ڈالوں بلیا ہر کوئی رج ویندے دو نین نہیں رج دے بھالوں فرمائنے جڑا ظاہر صحابی آوے ہا گوڑا حضور دے رلے ٹھکاوے ہا باوے مغرب تھی ونے رجانے جوان نہ آوے ہا بلا جیری سبزی سے نمی آوے ہا نمی سبزی چاہتے حضور کنے توفے ویت پجاوے ہا تے سرکار فرمائنے ہن بلال جی صدقے ونہیں لجپال فرمائنے یار ظاہر صحابی اصلا دیہاتی یارے اسائیں دے شہری یارے یار توفے دے ونڈل محبت ود دیئے وہ تمہیں کو توفہ دیں دے آپ ہی توفے دے ون شروع نہ کر گیوں صحیح کیا توفہ دیوں فرمائے نے وہ سبزیاں دیہات کنو چاہم دے تو عرب شریف جب پنڈو چاہ یا کر میں محمد تا توفے دے چھوڑا مسلمانوں جائیں والا سرکار پنڈو دے من پنڈو تا کھاونے تے گیکڑے والا جیب چا رکھے والا جائیں والا سبزی چاہوے تے ریڑ ہلاوے نہ صحیح ایک پاسو سبزی ہوئے سے ایک پاسو ہے گیکڑے رکھے والا جیڑا کے آوے والا لاب مسکاوے تاکہ ہمتے کو پتہ ہے وہ جیڑا مدینے دا تاجدار ہے وہ میرا گہرا یار ہے یار حضور نال میری یاری ہے اے دیکھاں توفے میں بھی روز دیندہ کھڑا تے محمد دی روز توفے اے دیکھاں جے لگے کلے تے کو نظر دے پہنے سرکار رات میں کو پنڈو ڈیتیاں توفے ویچ پنڈو تک کھا گیا تے دیکھ یار دی نشانی لکائی کھا بڑا لوگ کھیل پہ میں ناوے تو سبزی ویچانا لا وہ تو نکڑا بندہ تے سرکار تا مدینے دے تاجدارن تے دیکھی میں یار دل تا ڈوک پویستا کہ ماہیا پتہ میں کون تل تا دل دے راز جان دیں کدہیں تا لنگھاوے ہاں تے سرکار کو خبر ملیے سیاں او یاری دے دعوے لیں دے ہر بندہ اندہ دل ڈھکیں دے فرمائے نے اچھا کرم ضرور کرے سوں ایک دیارے سارے دے سامنے کو یار سلے فرمائے نے ایک دیارے کدوں دی سبزی رکھی کھڑے کدو شریف ادب نال سلیندے سے کدو شریف سرکار دی پسندیدہ غذا ہے پسندیدہ سرکار دی سبزی ہے فرمائے نے کدو شریف رکھی کھڑے تے سرکار منڈی چاگن سرکار دیٹھے جتھا عاشق کھڑا نہ سہی بلا سامنے کنو کہنی ہے کانڈ پچھو ہولے ہولے لک دے لک دے لک دے لک دے صدقے ونیا آتے سرکاری میں اکھیں دے ہاتھ چاہ دیتے اے یار دے دینا جرے گہرے یار ہوئن تو نے بڑھڑے جو ہوئن آمین رسی والائی میں اکھیں دے ہاتھ دیکھا ڈندہ دن سنیانا ہوئے جے اگر روزانہ یاد کرندہ اسے تو میرا نام دا اسے سنیان ویسے اے پرو کنو طریقہ پیار اور سرکار ہاتھ رکھی کھڑن تے ہاتھ دینی جو سنیان جو اگر اللہ یوم تعالیٰ سنیان گن سے سرکار ہاتھ رکھے تے علماء فرمین دن جو صدقے ونہ سرکار دے ہاتھ مبارک نشاب اور ہن ریشم کنو زیادہ کولے جائیں ویلے سرکار دے ہاتھ آئین
عاشق ہتھیں دے ہاتھ رکھے سمجھ گیا لجپال محمد آیا کھڑے فرمائے نے ہتھے نال حضور دے ہاتھ اکھیں تے قابو کریں دے اپنی کانڈ حضور دے سینے نال گسیں دے جسم نال جسم رلیں دے انڈیر کھڑا بہیں دے آدھے ربا جڑا میڈا وقت آخیر ہوئے میرے اکھیں تے ہاتھ دے مانا لسراج منیر حضور دے رنگے ہوئے حضور ہاتھ چھکے دن ہاتھ نہیں چھکن دینا زور دا دے کدو بھی کہو کدو بھی کہو کدو بھی کہو مطلب جڑے میرے دے دہن جو یاری کنوی آج دیکھو کی میں بھاکل پئی کھڑے کی میں یار سینے لئی کھڑے حضور ہاتھ چھکے دن آدھے کدو بھی کہو کدو بھی کہو حضور ہاں نلتے فرمانے تو کدو بھی چینی میں محمد تے کو بھی چینی آدھے صدقے ونیائی ماہیا میں کو کون گھن سے میں تا غریباں فرمانے اپنے آپ کو عام نہ سمجھی جڑا منڈی لاوانا لا مدینے دا تاجدار ہو سے رب خود تو آڈا خریدار ہو سے سرکار فرماؤ منڈی دے لوگو دیکھو بھائی میں محمد ظاہر دا یار ہاں ظاہر میں محمد دا یار وہ ایسا ڈوہیں یارے سے میرے نانی تے کرو ایسا کٹا ڈھا پیارے آپا سے